پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ قانون ریاست ہوگا کیا؟ میں کہوں گا پاکستان کا مطلب کیا؟ آپ نے کہنا ہے لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ کی بنیاد پہ بنا، پھر ہم نے اس میں قانون ریاست بھی نافذ کرنا ہے۔ میں کہوں گا قانون ریاست ہوگا کیا؟ آپ نے کہنا ہے محمد رسول اللہ۔ کلمے کا پہلا حصہ دعویٰ ہے، دوسرا حصہ دلیل ہے۔ ہمارے بڑوں نے قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ نے دعویٰ کر کے پاکستان آزاد کر دیا، اپنی دلیل پیش کرنی حضور کا دین تب پہ بٹھا کے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ قانون ریاست ہوگا کیا؟ دستور ریاست ہوگا کیا؟ بھائی دین تو انشاءاللہ تخت بیٹھنا ہے اور عنقریب بیٹھنا ہے۔ یہ کتا چلے یا نہ چلے، یہ اگر چلے گا تو پھر اس کی خوش بختی ہے، اگر یہ پیچھے ہٹ جائے گا تو اس کی بدبختی ہے۔ جو چاہتا ہے خوش وقت ہو جائے تو پھر اس دین کے ساتھ جڑ جائے، اس تحریک کے ساتھ جڑ جائے۔ میرے آقا مولا کا دین تو بیٹھنا ہی بیٹھنا ہے۔ جب ہمارے بابا جی نے فرما دیا تو پھر بیٹھے گا، اس بات میں کوئی شک نہیں ہے۔ آپ اس تحریک کا ساتھ دیں اور حضور کا دین تخت پہ بٹھا دیں۔ جناب امیر تحریک لبیک پاکستان جناب اللہ بخش حسینی صاحب خوبصورت خطاب سے نواز رہے تھے۔ ابھی پنڈال میں جب یہ پرچی تقسیم کی جا رہی تھی تو میں نقابت کا نقب لگا کے بیٹھا، میں بڑا پریشان ہو رہا تھا اب آپ کو دیکھ کر۔ اب آپ ایک دوسرے سے باتیں کر رہے تھے کہ بھائی اشتہار پہ فلیکس پہ تو عمرے کی ٹکٹ کی کوئی قرآن اندازی کے لیے کوئی نہیں لکھا گیا، تو یہ پرچیاں کیوں دی جا رہی ہیں؟ بڑے پریشان ایک دوسرے کی طرف دیکھ رہے تھے۔ بھائی یہ عمرے پہ جانے کی پرچی نہیں، پر میرا عشق وجدان یہ کہتا ہے یہ جنت میں جانے کی پرچی ضرور ہے۔ میرے بابا خادم رضوی صاحب فرماتے تھے نا، یہ تو پتا حشر میں چلے گا جیتا کون اور ہارا کون۔ جتنے احباب اس بابرکت محفل میں تشریف فرما ہے، سب سے گزارش ہے کریم آقا صلی اللہ علیہ وسلم سے سانس کی لڑی ٹوٹنے سے پہلے وفاداری کا اظہار کریں اور اپنے نام لکھ کر یہ پرچی، اور روز قیامت جب نیکیوں کے پلڑے میں یہ پرچی آئے گی تو نیکیوں کا پلڑا بھاری ہوگا۔ غدار قبلہ کی مصروفیات ہمارے پیش نظر ہیں، سب لوگ تشریف رکھیں اور پوری توجہ کے ساتھ اپنے دل کو کاسا بنا کر آپ قبلہ کا خطاب سماعت کریں، پھر جو برتن میں آئے گا وہ چھلکتا بھی نظر آئے گا۔ توجہ کیجیے۔ زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلی آلہ واصحابہ اولی الصدق والصفا۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کلامہ المجید سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى وقال اللہ تعالی فی مقام آخر ورفعنا لک ذکرک وقال الله تعالى في مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله
سلطان عربیہ سلطان عربیہ سلطان عربیہ سلطان باد رب دے سب تو اچھیاں باد رب دے سب تو اچھیاں تیریا نشان عربیہ سلطان عربیہ سلطان چمک تلیا عرض کی تھی حضرت جبریل نے چمک تلیا عرض کی تھی حضرت جبریل نے رب تیرا اج تیز بال رب تیرا اج تیز بال رب تیرا مہربان عربیہ سلطان عربیہ سلطان عربیہ سلطان عربیہ سلطان عربیہ سلطان چمک تلیا عرض کی تھی حضرت جبریل چمک تلیا عرض کی تھی حضرت جبریل نے رب تیرا اج تیز بال رب تیرا اج تیز بال رب دیا مہربان عربیہ سلطان عربیہ سلطان عربیہ سلطان عربیہ سلطان اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے کروڑا مرتبہ درود و سلام دے نذرانے پیش کرن تو بعد صدر محفل پیر طریقت رہبر شریعت حضور کی بلا حضرت علامہ مولانا پیر خورشید احمد صاحب شمس القادری صاحب دامت برکاتہ ملالیہ پروردائے آغوش المعامل محافظ ختم نبوت و ناموس رسالت پیرزادہ محمد سہیل منظور قادری صاحب دعوت برکاتہ ملالیہ لائق صدوکار و ست تکریم عزت محاب پیرزادہ محمد اسد خورشید قادری صاحب دعوت برکاتہ ملالیہ محافظ ناموس رسالت و ختم نبوت اسیر ناموس رسالت ضلع امیر تحریک لبیک یا رسول اللہ عزت محاب اللہ بخش حسینی صاحب دعوت برکاتہ ملالیہ اور خطیب پاکستان میرے کلاس فیلو استاد بھائی حضرت علامہ مولانا مفتی محمد اعظم القادری صاحب دعوت برکاتہ ملالیہ خطیب تحریک لبیک یا رسول اللہ لائق صدوکار و ست تکریم عزت مآب جناب محمد طاہر سمرو صاحب ذمہ دار ضلعی سیاسی امور تحریک لبیک پاکستان خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد عارف سعیدی صاحب دعوت برکاتہ ملالیہ
साहबजादा वाला शान इज्जत माब हजरत अल्लामा मुफ्ती ताहिर अहमद दुर्रानी साहब, मुफ्ती जाहिर अहमद दुर्रानी साहिब दामत बरकातुहु मुलालिया, खतीब पाकिस्तान हजरत अल्लामा मौलाना मोहम्मद शुएब अल हसन कादरी साहिब और अंजुमन गुलामान मुस्तफ़ा फतेहपुर कमाल और तहरीक लब्बैक या रसूलुल्लाह फतेहपुर कमाल दे तमाम कारकुनान जिम्मेदारान नबी रहमत दे नौकर मालिक दी बारगाह दुआ है मालिक सारे दी मेहनत काविश कोशिश कबूल फरमाए। मसरूफियात यकीनी तौर पे तुहाडे सामने है। साहबजादा मोहम्मद सुहैल मंजूर साहब ने बड़ी मोहब्बत नाल इसरार फरमाया, मैं बावजूद अपने महदूद शेड्यूल दे इन्हां दी मोहब्बत भरी दावत ते हाजिर होया और इस पसमानदा इलाके च हजरत का एहतमाम और इंतजाम मामलात देख के थकावट ले गई है कि वाकई मेरे आका का फरमान है ना कि दीन पहले आया भी गरीबा च आखिर च रह भी गरीबा को। जमीन दाएं बाएं कच्ची है परेशानी नहीं, माहौल देसी है कोई मसला नहीं, लेकिन ईमान बड़ा मजबूत है। मेरे तो कबल किताबात भी तुसी समात कर चुके, सनाखानी भी हो चुकी, तिलावत भी हो चुकी, सबकत लिसानी है। मेरे बिरादरम मेरे जिगरी दोस्त अल्लामा आजम साहब ने हजराए मोहब्बत मेरे बारे जो कलिमात आखे उन्हें एक लफ्ज़ सैयद का इजाफा हो गया। मैं वाज़े करके कहना चाहना असी सादात दे नौकर गुलाम ते गल सिर्फ इतनी है कि साड़ी सारे की इज्जत रसूलुल्लाह दे दीन नाल है। वो सैयद होवे बलोच होवे वो अराई होवे मलक होवे कोई होवे सब की इज्जत हजूर दे दीन नाल। आइए जी, गुजारिश ये है, लंबा चौड़ा आवाज भी नहीं है, मैनू ये भी नहीं पता थोड़ा मिजाज किस तरह की गुफ्तगू सुनन दा है, लेकिन मैं थोड़े मिजाज की बजाय गल सिर्फ इतनी है कि कहते डॉक्टर को जाओ ना तो डॉक्टर मरीज का मिजाज नहीं वेखदा, उनकी तबीयत का मिजाज देखता कि ये मुताबिक केड़ी शय बेहतर रहेगी। जाहिर है कि एक बंदे को टीका लगना हो, रोमी जनूबी पंजाब हजरत ख्वाजा गुलाम फरीद रहमतुल्लाह ताला अलैह की सरजमीन, मेरा दिल करेगा कि मैं इस सरजमीन ते एक सच्चे आशिक रसूल की सरजमीन ते सच्चियां खरियां दो चार गल्लां तुहाडे नाल करां। मैं बड़ी उम्मीद रख के बैठा और मेरे नज़र भी आ रहा है कि तुसी बड़ी दिलजमी नाल सुन रहे हो ते बैठे भी इस वास्ते हो कि मौलवी फारूक हसन आएगा तो असीं आखांगे कोई यार दी गल सुना मुल्ला, ना लंबे पैंडे पा मुल्ला, ना इल्मां विच फसा मुल्ला, बस यार दी गल सुना मुल्ला। साडी सारी वैल्यू रसूलुल्लाह दे दीन नाल है। इस दीन बगैर साडी कोई वैल्यू ना पीर दी, ना मौलवी दी, ना नात खान दी, ना कारी दी, ना हाफिज दी, ना तुहाडी। गल है इत्थे भी ते कब्रो हशर च भी कम हजूर ने आया। उस्ताद फरमाते सन जितनी मर्जी जमा तफरीका कर लैके हजूर खड़े ने। नाले भी फरमाते सन रब ने सीने दो दिल नहीं बनाए, इको दिल बनाया और अपने हबीब की मोहब्बत वास्ते बनाया। पढ़िए कुरान, बंदे बड़े बाजों को तुसी एक बार फिर बोलो। मोहब्बत तुहाडी अपनी जगह ते कि चलो इस बहाने बच्चे बाहर तो अंदर बैठ जाएंगे, पर वो चीज़ां जिस भाई ने सटियां ने ना अल्लाह तैनूं जज़ा दे बरकत दे। किसी खतीब दे खिताब के दरमियान आके और तुसी इंज टाफियां ते गोलियां सटोगे ना मेरे सोने हो तो फिर तो तकरीर तो हो गई। इस वास्ते गुजारिश ये है कि हुण सारे ने इत्मीनान नाल बैठना है। जिहड़े खड़े हो ना मेरा पुत्र बैठ जाओ, बच्चे बैठ, मेरा बच्चा आप भी बैठ जाओ। अल्लाह जज़ाए खैर दे, आप भी तशरीफ रखो कहते सामने।
اس کیونکہ جتنے بندے کھڑے زیادہ ہون گے اتنا میں تقریر مختصر کراں گا کہ میں ظاہر ہے کہ احساس ہوئے گا کہ تسی کافی دیر تو کھڑے تھک رہے ہو. سبحان اللہ کو جی قرآن پڑھیے. خالق کائنات نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا. پاک ذات جن سیر کرائی اپنے بندے نو رات دے تھوڑے جے حصے دے اندر جناب اعلیٰ واقعہ ہے میرا تسی کئی بار سنیا سا کئی بار سنایا کوئی جناب اعلیٰ تفصیل نہیں جا رہا دو چار گلاں سمجھا رہی ہے میرے تو تیرے نبی نے فرمایا میں جناب اعلیٰ شب معراج دیکھے کچھ مناظر جنہاں وچ حضور فرماتے نے مررت بقبر موسیٰ فهو قائم یصلی فی قبرہ موسیٰ علیہ السلام قبر تو گزریا کھڑے ہو کے صلاۃ پڑھ رہے سن. یہ علیحدہ بحث ہے کہ صلاۃ و سلام پڑھ رہے سن یا نماز پڑھ رہے سن. آپ فرماتے ہیں میں ہو رکھ کے گزریا ایک ایسی قوم میں کی جناب اعلیٰ جنہ دیا زبانہ اگ دیا کینچیاں نال کٹیاں جا رہی سن. پوچھیا ایک کون نے آخیا جی ایک خوش آمدی بادشاہ نے جناب اعلیٰ ظالم آیا تے آخیا واہ جی واہ تہاڈی کیا بات ہے. اس تو بڑا ظالم آیا آخیا کیا بات ہے جی تہاڈی کیا بات ہے. اس تو بڑا ظالم آیا آخیا جناب اعلیٰ تواڈے ورگا تے روح زمین تے آیا کوئی نہیں ہے. جناب اعلیٰ بس یہی جی گل ہے میرے قریب آقا نے فرمایا اگ دیا کینچیاں نال انہاں دیا زباناں کٹیاں جا رہی ہیں. بس میں اتنا دسنا چاہنا کہ اسی نہیں چاہتے ساڈا شمار انہاں وچ کیتا جائے جڑے ظلم ویکھ کے بھی آخر جناب اعلیٰ کیا بات ہے. جڑے جناب اعلیٰ زیادتیاں ویکھ کے آخر کیا بات ہے. میرے قریب آقا نے فرمایا ایمان دے 3 درجے. پہلا درجہ ہے کہ برائی ویکھ تے ہاتھ روک یہ نہیں کر سکتا تے دوسرا درجہ ہے زبان نال منع کر. تیسرا درجہ ہے کہ کم از کم برے نو اندروں آنکھ برائے. کچھ ہی بولو. حضور نے فرمایا سارے تو چھوٹا درجہ ہے تے ہاتھ نال بھی کوئی برائی نہ روکے تے لبیک والے آکھڑا کر کے گستاخ رسول ملک دا نمائندہ تے سفیر باہر کڈو تے اے بھی برداشت نہ ہوئے تے جس ٹائم لبیک والے نکلن ساتھ دینا تے دور دی بات ہے آکھڑ یار انہاں نوں کی مسئلہ ہے یہ مولوی چیتے تھے وجہ انہیں کو گھر باہر نہیں ہوندا تواڈے پاس نہیں کہندے میں لاہور دی گل کر سبحان اللہ بولو. گل یہ ہے یہ ساری چیزاں زیادہ ساتھ نہیں دے سکتے تے اتنا ضرور ساتھ دیو کہ دل چ آکھو یار کہ حضور دے دین دا پہرا دے رہے نے اللہ مینوں بھی توفیق دے وے. آمین کہتے یہ کیڑی گل ہوئی ساتھ بھی نہ دینا رستے دے اندر جناب کیڑے بھی کرنے. استاد محترم قبلہ امیر المجاہدین فرماتے ہوتے سن کہ حضور دے دین تے پہرے نہ جی نے سوچیا بھی اللہ تعالیٰ او دے بھی پیڑ تار دیتا ہے. آپ نے فرمایا ایک بادشاہ ہمارے بزرگاں لکھیا ایک بادشاہ نے مرن تو بعد کسی انہوں خواب میں دیکھیا دس تیرے نال رب نے کی کیتا کہنا ایک دن میں پہاڑ تے کھڑا ہویا سا تے ایک پہاڑ تو دوسرے پہاڑ دے درمیان سارا میرا لشکر سی جب میں ہزاروں دا لشکر دیکھ کے دل وچ خیال آیا کاش میرے اللہ میں تیرے نبی دے دور وچ ہوندا میں سارا لشکر تیرے نبی دی حمایت لڑا دیتا. جب میں پہنچیا نا قبر وچ تے میرے مالک نے فرمایا تو جڑا ایک دن سوچیا سی نا کہ میں ہوندا تیرے حبیب دے دور وچ تے میں سارا لشکر تیرے نبی تے قربان کردا جا تینوں اس سچے خیال دی برکت نال میں معاف کر دوں. میرے حدیث سنا دے سن استاد جی کہ قریب آقا پانی پین لگے تے ایک صحابی نے دیکھیا دیکھ کے کہتے ہیں حضور ذرا پیالہ مینوں دیو نا تے پیالہ لے کے سرکار کولو جناب دے کک سی کک انہاں گرا کے آکھیا حضور ہن پی تے صرف ایک کک کڈڑ دے اوتے حضور نے دعا کی دیتی اللہم جبل ہو یا اللہ انہوں سونا بڑھا دے. صحابہ کہتے ہیں ایسا انہوں نے جناب وڈیری عمر تک دیکھیا لیکن نہ جناب اعلیٰ انہوں نے بڑھاپے دے آثار نظر آئے نہ انہوں نے جھریاں پئیاں جویں نوجوان دی جناب اعلیٰ شکل ہوتی ہے انج رہے. استاد فرمانے سن جیڑا کک کٹے حضور واسطے حضور تے انہوں دعا دے دے تے جیڑا پرچے کرا لوے مارا کھا لوے جیلا جا لوے شہلک کھا لوے تے نعرہ لاوے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد
تاجدار ختم نبوت میرے کریم آقا نے اس سفر کے دوران اور بھی بہت سارے مناظر دیکھے تے میرے تیرے کریم آقا نے جو خوشامدی لوگوں دا حال بیان فرمایا اس تو بعد تواڈی تے میری ذمہ داری ہے کہ کم از کم حق نو حق آکھو توجہ ہے حق نو حق آکھو تے ظالم نو ظالم آکھو مظلوم نو مظلوم آکھو یہ نہیں تیری بھی واہ واہ تیری بھی واہ سبحان اللہ اور مفتی اعظم صاحب مولوی صاحب کا تذکرہ کر رہے ہیں کہ وہ 6 مہینے سنی ہوتا تو 6 مہینے شیعہ ہوتا جے ویلے ربیع الاول آمن لگے آتے والا دیکھا شکا پک وجدہ آکھے جناب اوئے میں پوچھن چاہتا قرآن اکھے میں ان اللہ ما صابرین اللہ صبر علیہ دے نال ہے جے چھوڑیا چاکو مارن جے اے صبرے تے دس بے صبری کیا ہوندی ہے لوگ نعرے مارنے وال جناب محرم میں پتہ لگنا جو نیڑے آمن والا والا دیکھا پک وجدہ تے آکھنا جناب فلانا جناب شیعہ تھی دا پہ ولا ہونا آکھنا جو قرآن اکھے میں فلیت حقو قلیل والیبکو کثیرہ قرآن اکھے میں جو زیادہ روو تے تھوڑے کلو اکھے میں ہن دسو یار قرآن اکھے میں روو اے اکھے میں جناب نہ روو تے ہن مولوی نہیں بنو قرآن نہیں بنو سوال ہے کہ ہر دروازے تے جھکڑ والے کو کوئی نہیں پوچھتا ساری سرائکی زبان ہے جڑا در در تے ٹکڑے کھاوے وہ کو لوسی آسی ایک دروازے دے تے رہن والے دی عزت بھی ہوندی ہے تے ایک دروازے دا جدی کی چیز پٹا ہوئے ان دی عزت بھی ہوتی ہے سمجھ آئیے کہ نہیں ہے لہذا یہ گردن دے اندر پٹا رکھنا رسول اللہ تے جے تو سب پٹا رکھیا کی چیز رسول اللہ دا وال دنیا دیکھ سے جو مینار پاکستان کو بڑا مانا جو میرا دامن بڑا وسیع ہے لیکن جے والے محمد عربی دا غلام جڑا ساری زندگی آکھدا رہ گیا کتا پاک رسول اللہ دا بھونکے شور مچاوے ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاوے جس نے مودہ جنازہ اے والے مینار پاکستان بھی آکھے میں کو آج پتہ لگے میرا دامن چھوٹا ہے حضور دا غلام بڑا بڑا ہے پیغام ہی ہوئے حضور دے دین نال کھڑے تھی ہوئے اور رہا اگلا سوال کہ مولوی صاحب حالات بھی تو دیکھنے چاہیے دوسرا تو ہر ویلے ڈانٹ چاہتے ہوئے ہو دو آؤ انہیں لوگوں واسطے کہ حالات دیکھنے چاہیے 1400 سال پہلے تو آپ محمد عربی تے آپ دے صحابہ کرام دے کردار دی ایک جھلک پیش کرنی ہے محبت اللہ کو رسول ایک باری والا آئیے جناب اعلیٰ ایک منظر ذرا اور کرتے دیکھو آج جناب اعلیٰ میرے دروازے پہ صرف پولیس ہے میرے دروازے پہ فارم چاہتے فور شیڈیول آلائے میرے دروازے پہ صرف دھمکینے والا لائے میرے دروازے پہ صرف ایجنسی آلائے میرے دروازے پہ آج کے جناب اعلیٰ میں کو حراسہ کرنا لائے لیکن جناب اعلیٰ میرے قریب آقا دے صحابہ دنال کیا کچھ دے کے ایک لوہار کا کم کرنا لائے حضرت خباب ابن اللہ رچے والے میرے نبی کے دین نگال کی تھی ہے تے اپین مارا تے لوہے دیا صلاحہ تکیا کرتے یہ انہیں لال تھی کہ جناب آنا انہیں سر پہ آتے آکے یہ جھلے یا نبی چھوڑ دے یا مرن واسطے تیار تھی ہونا یا سرن واسطے تیار تھی ہونا وہ آکے اتنا سر سکنا دوزخ دی بھائچ نہیں سر سکنا تو چوک کرنا ایک کر گئے کہ نبی نہ چھوڑے سر یہ ویلے صلاحہ سر تے لگے روال سڑ کے جلد سڑ گئی بے ہوش کی تے زمین تے ڈھے پہ یہ ویلے ہوش ہے کہ والو پہ انوار رکھے بس مزے دی کتوئے تے ادراز آئیے تھوڑی دیر پڑ گئے لیکن عشق بولے ایدی آواز دے ہوتے بزدل بڑی ایدی آواز تے کمزور نہ تھی کیونکہ دل درد تو باقی نہ تھی درتے جگر ایوے ہو دے ہوئے سب گزر اصلو نہ گئے اوکے پہاڑے ایوے ہو دے دل درد تو
بہو گپ گل تھے چک چل بہو ہمت کری اے دل بہو ظلمی سفر دیوے ہو دل درد تو مادی رکھی بس اتنا پیغام کہ بھاوے ہاتھ کڑی لگے بھاوے پرچا بھاوے جناب پھانسی دیے بندہ غازی ممتاز دی طرح تخت دار دی جانب میں دایا بھی آخر لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت بس اتنی جی گزارش والوقت بدل دے کیا تھا جناب اعلیٰ بار بار اپنی مال کر دے تو سڑا نہ لاؤ اللہ نے وقت کھنایا بالک خود کو ساڑا نہ لی اوہا کو کے انواروں کو صرف درد پہ حکیم اکھیں جنابی کو لوہے دے سلاخہ تتیا کر کے دے سر دلو جاولے لوہے دے سلاخہ تتیا کر کے وہ دے سر تے رکھ دے روبئی دے وال بھی ہوئے سڑ دیں لیکن جناب اعلیٰ کو ٹکور تھی دیئے صحیح محسوس تھی دے لیکن وقتی طور تے درد بکوئے دے والزخمے دا درد دوبارہ اٹھی بڑھ دے اے تے صدا حالاتی میری رات صدائی میں نہیں تھی بڑا کہ لبیک دے نعرے تے بھی پرچا ہویا صدائی میں نہیں تھی بڑا کہ تاج نعرے ختم نبوت دے نعرے دے اتے بھی سہیل منظور صاحب کو تھمکے بل وجہ صاحب زیادہ قبلہ پیر خورشید احمد صاحب جناب اعلیٰ آپ دے اتے جناب اعلیٰ پرچے آپ دے اتے جناب اعلیٰ تھمکے تے دوست آزم صاحب تے اللہ بخش حسینی صاحب انہیں ساتھے گوا کرے تے تھمکے تے پرچہ تے فور شیڈیول دے جناب گالیا یہ صدا دور دراسی وقت چکا بھی ہو سے وہ صدا بلال مارا دکھا دے صدا بکے دے گلے دے اندر حضرت بلال دی گچی وچ پٹکے پاتے رسے پاتے گھیلیا نہیں دا دیکھو وقت لیا دے کہ میرے بلال کعبے دی چھت تے کھڑا ہو دیا تے بکے دے سردار جناب اعلیٰ تلے کھڑے ہو دیا اس واسطے تاجدار کوٹ بٹھر فرمائے دیا خوش تھی فریدہ شاد دکھڑے گناہ کر یاد خوش تھی فریدہ شاد دکھڑے گناہ کر یاد جھوکا جس نے تاباد دریا دواد ایک بڑی اگر چاہتے ہو تیرے سال میں دا محاسبہ تھی ہوئے ایکو طریقہ ہے اور بلہ تیر لون نہیں آیا بلکہ آیا آیا تیر آیا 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 ہچا کری تے آیا آیا جڑے رکھے بیٹھے ہوئے جناب مہنگائی کرو جڑے تبدیلی تے جناب اعلیٰ نام نہاد ترقی تو رجے بیٹھے بڑا کو بس بڑی تھی گئی ہے آیا آیا تھی آیا آیا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد پیارے ہو جے ریاست مدینہ دی کوئی گال کرنے تو ان کو پہلے پتہ بھی ہونا چاہیے جو ریاست مدینہ ہوتی ہے پہلے پڑھ ہونے دے نال بیٹھے ہوئے علماء کو بھی چاہیے جو جناب حضرت کو دسو جو ریاست مدینہ ہوتی کے جی ریاست مدینہ پہلے عوام رجدی ہے حق دیواری بعد چاہیے تو سب کو دسو آج بہت کم اتھوں دیتے بڑے بابل مشائخ میں سمجھ گئے جو بھی شمالی پنجاب کی گال کرتا کہ آج مرید کے گلاس پیر پانی نہیں پینا ووٹر دے جناب اعلیٰ گلاس دے اندر
ووٹ گننے والا ایم پی ایم ایل اے پانی نہیں پینا جیڑے کپ دے اندر جناب اعلیٰ غریب چاہ پی جدے وہ دے اندر امیر چاہ نہیں پینا یہ تہاڈی ریاست ہے آؤ تو اگر رسول ریاست مدینہ کے جی ہوندی ہے محبت والا ریاست مدینہ کی میں ہوندے ہاں خان صاحب تو مہنگائی کا بھی علاج دسو یہ نہ کہ بھی مولوی یاد کریں گے صرف سارے تے تنقید کریں تو حل نہیں رسے حل بھی ہے مہنگائی کا بھی حل ہے کوئی پریشانی نہیں قوم تواڈے تے راضی تھی ویسے ایسا بھی راضی تھی ویسو شرط اتنی ہے کہ جتنی پاکستان دے مزدور دی تنخواہ ہے حضور تساں بھی اتنی گزارا کرو تساں بھی 3-4 مرلے 5 مرلے 9 مرلے نے گھر چ رہو 300 کنالے چ باہر نکلو باقی علاقہ غریبے دی زمین غریبے نے گھر بنواؤ غریب راضی ہے کوئی پریشانی نہیں تہاڈا 1 ارب تے 9 کروڑ روپیہ وزیر اعظم ہاؤس دا سالانہ خرچہ ہوئے تے غریب 17,500 5-7 باج بھی پالے تے تساں آکھو جی سارے دا نظام زندگی ایک جہاں ہوئے ایویں کہنے چلیے جی میرے قریب آقا دی بارگاہ دے اندر ریاست مدینہ قریب آقا خندق جناب اعلیٰ خندق خودی ویدی پئی ہے مٹی جناب اعلیٰ پٹ پٹ کری تے باہر سٹے دے پہ چاچا کری تے مٹی سیابہ بھی تے قریب نبی بھی جنہلے باہر سٹے دے پہ ایک سیابی نے عرض کی دی حضور بڑی بھوک لگی ہے اور میری بستی کی ایک کھجور تے چاڑی نہیں گزر دی ہے میرے قریب آقا میں پیٹ تے پتھر بتے ان تے کپڑا بتے ہویا ہے دیکھو تاکہ میری کمر چھوکنا وجے تے تیرے تے میرے قریب آقا ہوں کمزور معیشت دے اللہ کس طرح اپنے صحابہ دے ایمان کو مضبوط رکھے حضور نے کوئی تقریر میں کی تھی یہ میں اپنے شکا میں درد حضور نے کپڑا چاہتے ہیں تو پتھر میرے مصطفیٰ نے اپنے شکا میں درد رکھتے ہوتے کپڑا بتایا ہے میرے نبی نے فرمایا تیرے پیٹ میں ایک پتھر ہے اتنا دو پتھر رکھے ہیں اگو تیری ورزی ہے کیا حکم ہے انہوں چکال نہیں کی تھی چپ کرتے جناب اعلیٰ اپنے پچھلے لفظے تے بھی معذرت کرتے ہیں او جناب اعلیٰ واپس چلا گئے منظر جناب جابر نے ڈٹھے ہر وقت جناب کیا جو ہے تیار کر قریب آقا دو عالم دی بارگاہ دے اندر اسا نظر کرنا ہے آقا دی حالت میں کرو برداشت رہی ہے آنا بڑھاتے نوترے بندے نا جب سرکار کو سنانا لے میں تفصیلیں نہیں ملا جب سرکار کو سجے دے حضور ایک تسا دوسرا کوئی خاص بندے سنو آن قریب میرے قریب آقا کھانا تناول فرما گرو تیرے میرے آقا کیا فرمائے 1400 صحابہ کو کم بند کرو چلو جناب جابر نے دعوت اچھی بولو جناب جابر دی دعوت سارے آ گئے میرے آقا دے لواب دہن دی برکت رہا اٹھے چھ برکت پہ گئی ڈالا بندے دے ٹولیا جناب کھمدے میں سالن برکت پہ گئی میرے قریب آقا سارے صحابہ کو رجا دیتے بل ہلے برتنے دے اندر سارے دے جناب جی نے برتنے وچوں غلامہ کھادا ہونا برتنہ وچ حضور نے خود کھانا تراوی سب تو آخر حضور کی بات اچھا یہ واقعہ تو سنیا صرف معجزات دے دور اون مزاج اون روج ایک بندے دا کھانا 1400 صحابہ کو حضور نے کھوا دیتا ہے معجزہ بھی برحق ہے لیکن ایک لمحے واسطے بھی تو غور کر جڑے غلام جڑے برتناں دے وچوں غلاماں 1400 بندے کھانا کھادا ہوئے سرکار ایک باری بھی نہ فرمان میرے برتن تے بیچ آؤ
کہ جہد وچ غلام کھاتے میں بھی ہوں اچھا ہی دے نال ہی ملدی جلدی حضرت ابو ہریرہ کی روایت آپ نے فرمایا ہائے اتنا ایک یہ بھی چیز اپنے غرضہ اپنی تکلیفاں لوگوں کو سناونا میرے حالات بڑے خراب ہیں میرے ایویں ہیں میرے کریم آقا نے صحابہ نے دسیا یہ غرض بھی ہوئے تو خودداری اپنی قائم رہنی چاہیے حضرت ابو ہریرہ فرماتے ہیں بھوک دی وجہ تو میرے کو بھوک دی شدت دی وجہ تو میں بے ہوش تھی لوگ سمجھتے ہیں کہ مرگی دے دورے پڑ جبکہ صرف وجہ ہی آؤں جو کئی جاڑے کھانا نہ ملنا تو بے ہوش تھی وجہ فرماتے ہیں طبیعت بڑی ناساز ہے چہرے دا رنگ پیلا ہے کہ میں حضرت صدیق اکبر پاک کے رستے کھڑا تھی گیا کہ بھئی امسن میں کوئی مسئلہ پوچھا میرے حالت دیکھ سکتے کم پوچھی گئے سن جو تے کو کیا ہے تاک سا بھوک لگی ہے کہ چلو کچھ کھانا وغیرہ تے دعوت رہے سن کھڑے راہ دے اللہ صدیق اکبر آکے حضور ایک مسئلہ نسو انہیں مسئلہ سنیا جواب دیتا لیکن حضرت ابو ہریرہ دے چہرے دی جانب کہیں نہیں دیتا بل جناب حضرت تمہارے مسئلہ پوچھا انہیں جواب دیتا ہوئی تشریف کے میں بعد میرے تے تیرے قریب آئے چہرہ دیکھتے فرمائے نے چل میرے نال چل فرما میں کنال تشریف گیا میں کنال گیا فرما میں بیٹھا اتنی دیر کھیر دا پیالہ آگے میرے تے تیرے قریب آقا فرمائے جناب اصحاب صفہ کو بھی سانو 70 صحابہ کو گھر کریں گے اتنی ایک لمبے واسطے ذرا غور کری جو 70 صحابہ آ گئے تیرے تے میرے قریب فرمایا ابو ہریرہ چھا پیالہ تے بسم اللہ پڑھ تے پلا گئے یہ بھی تو تھی سکتا جب پہلے بکری وجہ تو سوال کیتے پہلے ہوں کو فرمائے جو جناب پہلے آپ پی گنو باقی کو بعد لیکن یہ سمجھاونا آفت پر کمال دے مسلمانے کو آپ بندہ رجا بیٹھا ہوئے تو والدہ سارے وانڈ گندن خود کو بھوک شدید لگی بیٹھی ہوئے وال بسم اللہ پڑھ دے لوگوں کو پلاوے ان کو حضور دا سچا فقیر آگا 70 صحابہ جناب نوش جہاں کیتا بعد اشواری آئی قریبہ کا آپ نے دیکھ کے فرمایا ابو ہریرہ ایک تو بچ گئی ایک میں بچ گئی آپ نے فرمایا چل بسم اللہ پیر ماں میرے آقا تیرے نالین شریف تو میرے جیسے کروڑا اربہ قربان میرے تیرے کریم آقا نے فرمایا پیو پیتا جی ایک باری فرمایا دوبارہ تیسری باری حضور نے فرمایا دوبارہ پیو کہ حضور ہون ایک قطرے دی گنجائش اچھا میری کوئی اصلاح کر دے ہوئے اگر کہیں بے ایسی روایت پڑھی ہوئے میں تا کتھے ہی کہنی پڑھیا جو حضور نے فرمایا میرا برتن بدل دیو میں یہی پڑھے کہ جڑے پیالے دے وچ 70 صحابہ پیتے 71واں حضرت ابو ہریرہ پیتا میرے کریم آقا نے وہ پیالے کو اپنا مبارک منہ جناب اعلیٰ لا کریں تے ختم فرمائے تاکہ دنیا کو پتہ چلے کہ سور المومن شفا اور مومن کا جھوٹا بھی شفا کچھ بولو سمجھ آئیے اور تک کافی حد تک سکون تھی گئے جو لوگوں کو پتہ لگے ڈرامہ ہے نہیں تو جڑے بھی آنے چنے ٹی وی والے آتے کروڑے دا رولا پاتے پیو پوتر کو ہاتھ کرنا ملے گا پوتر پیو کو ہاتھ کرنا ملے گا کہیں جناب غلطی نہ یہ حالت ہے سارے معاشرے ڈسٹ ایریا ہے سارا سکھر کرو گین کری تے یہ جنوبی پنجاب سارا ہی ڈسٹ ایریا ہی علاقے دمہ ہوکڑی سادی تکلیف زیادہ تھی لوگے لیکن انہیں باوجود یعنی ایسا عام روٹین کو 15-20 نشیاں تے ویسے ہی مار گئے لیکن انہیں دی کہیں غریب کو چھا گئی تو یہ سمجھو جی بم پھٹ گیا میں ہے ہاتھ ملاون نال گناہ ٹھاندے ہیں ہاتھ ملاون تو ہی قوم گئی ایک بے دا حال پوچھن تو بھی قوم گئی میرے کریم آقا بیمار دی عیادت کرنے انتے متھے تے ہاتھ رکھ کے فرماتے ہیں لا باس طہورا انشاءاللہ پریشان نہ تھی انشاءاللہ بیماری تے کو گناہ ہے تو پاک کر دے سبحان اللہ او سارے محبت والے انداز بھی گئے یہ تو پہلے سے دیکھ دیا سے آئی سی یو ایچ کئی مریض دی عیادت تے وجو آنا وہ جتیاں پہلے باہر لہا رہے دے وہ شاپر علی ایک جتی پوا کر رہی تھے کہ اندر وجو تے پڑے پرے تھی تے کھڑا تھی بنائے تو سب ایک دسو پیو پیا ہوئے بیٹھ دے ہوتے تے 6 فٹ پر جناب پتر کھڑا ہوئے او کچھ ہمیں پتہ لگے میرے نیڑے بھی کہیں نہیں آوڑا او تب نہ مردہ بھی جناب والا لگا ویسے یہ ہے کہ نہیں اس واسطے جب تک ایک قوم حضور دین تے واپس نہیں آمدی اس وقت تک حالات درست نہیں تھی سکتے مجھے بولو تحریک لبیک یا رسول اللہ
اللہ اونچی بولو ایک دفعہ واللہ تحریک لبیک یا رسول اللہ دا اتنا مقصد ہے جو حضور دا دین تخت آوے 70 سال تھی گیا تو سا دیکھ کے دن سارے مناظر کئی چیز کرو تو سا جناب اعلیٰ کوئی توارے تو لکی چھپی گال کہنی تے میں کل بھی گال علم عارف سیدی صاحب نے ادارش کی تھی کہ وہ کہنا جناب پچھلے چنگے ہن کہ کھم دے ہن تا لے دیتا ہن توارے پاسے پاوے نہ کہ جوان لاہور اتا کہنا آگے جی کچھ ہور ہوئے نہ ہوئے کھاندے سی تے لاندے بھی سی میں کہ تو آنا ہوئے رہا 20,000 کے انوجہ کھاد دا 10,000 پاوے جیب تے 10,000 دی کھاد ساٹا وے تواری جناب زمین ہے تو سا آکے سمجھو بھی کھمنے تا لینا بھی ہوں والے تو جناب کھلا پٹی دے ہو سمجھے بھائی مان ہے این دی جناب ایک فصل ایک پیر رکھے سے برکت ختم دئیے سے حیرت دی بات ہے قوم 10,000 دی چوری برداشت نہیں کر سکتی 10 ارب ڈالر دی چوری ہونے کے لیے کوئی بات نہیں کھاتا ہے تو لگاتا بھی تو فتح پر کمال دا مسلمان اتو دے امام اتو دے قائمہ اللہ نہ کرے کرے یہ جا وقت آوے کہیں امام صاحب کو کوئی حساب کتاب ہے کہ 200-400 دا ہیر پھیر تھی وجہ تے کہنا جناب ایسی مسجد 200-300 کھانے سے تے اینے پیچھو نماز نہیں تھی دی اے مسجد دے پیسے کم دے تے مسجد دی امامت صغرا تے ملک دی امامت ہوتی ہے امامت کبرا تے نکی امامت دے ہوتے تے 300 دی کرپشن برداشت نہیں تے وڈی امامت دے ہوتے جیسا جناب اعلیٰ تباہی لتھے پہ ہوئے اتھا کے کھاتا ہے تو لگاتا بھی تو ہے ہوگا ساری سرے کی جگہ میں بندہ لہدی تے آوے جے 100 گھر دے بلا بولا بلا کے نوے سے شروع کی خدا نے بندے ہو بڑی تھی گئی ہے ہون حضور دے دین نہ لاؤ کچھ بولو ریاست مدینہ دے اندر سب تو پہلے غریب دے درد کو حاکم خود محسوس کریں دے میں کو اچھی طرح یاد ہے جیسا دھرنے فیض آباد غالباً پہلے دھرنے فیض آباد ہے ایسا میں نے پیاسے دے استاد دے اتوں انہیں چھاں کر دیتے تھے قبلہ استاد گرامی دراز تھی گیا آپ نے فرمایا یا تو سارے تے شابیانہ دے یا ہی کو بھی لہا دے اور سارے اکی دے سامنے وہ سارا کوئی لہایا گیا اور آپ دھوپ دے اندر بیٹھے اور آپ نے فرمایا اتنا یاد رکھ ہی تو پہلے علماء تے مشایخ تو لوگ ہی مروں بات زن تھے جو آپ ٹھنڈے کمرے چمانے ہم تے قوم باہر رول دی رہا دی ہے یہ سارے نال ہی مروں ٹورے ہم جو جیملے اے ٹور دے دھوپے جیسا بھی حضور دے کلام دھوپے جی چلتے آگے دے سے لبیک لبیک یا رسول لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک بس اتنا پیغام دینا ہے قوم کو جناب وقتی دلال دیکھ رہے ہیں اللہ نے تو آنکھ بھی دیتی ہے سوچ بھی دیتی ہے دل بھی دیتے دماغ بھی دیتے جناب اعلیٰ خان صاحب دے پتراوی بندے جناب نکے انہوں اپنا ضمیر ویچ کے ووٹ میں پارٹی کو دیتے خان کو برداشت نہیں تھا جناب اعلیٰ ڈیوٹی دے اندر بندوقے دے زور دے ہوتے اعتماد دا ووٹ کی واسطے اسمبلی میں سڑ گئی دے میں کہ اپنی عزت دا مسئلہ ہے تو بندوقے تے بچا کی دے تو بندوقے دی نوم تے اپنے جناب اپنے صدا کی دے یہ انہیں حضور دی عزت دا مسئلہ ہے اسا کہ تو فراز دے کتے دے بارے فیصلہ کر کہ تو اکھے دی محلت رہ دے کہ انہیں مہینہ باقی دا 2 مہینے باقی دے کہ انہیں کیا ہم نہیں کر سکتے اور سنو تو سب کو اپنی عزت بڑی لگ رہی ہے حالانکہ لکھا عمران لکھا قبر باجوے لکھا چیف جسٹس لکھا فوجی لکھا وکیل تے ڈاکٹر لکھا میرے جیسے مولوی وہ خواب کو قربان جتوں میرے نبی دا بلال حکواری گزر کرے تو گیا مسیح پیغامنے ورچاؤ اپنی عزت کے مسئلے وچ حساس ہو حضور دی عزت کے مسئلے وچ اوے حساس ہونا چاہیے اوے جناب اعلیٰ غیرت مند ہونا چاہیے کہ دنیا کو دس لو کہ دنیا یاد رکھ تو سامی بار وجڑے سامی بار وجڑے پر نبی سید دین ہمیشہ رہنا ہے کیونکہ کوئی گناہ کی رہے گا نہ چگل رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن
नात हजरत काज पर सुखन रह जाएगा। ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, हुजूर दा दीन एक वाहिद चीज है। जनूबी पंजाब, शिमाली पंजाब, बस्ती पंजाब, हर एक दे दुख टाल देवणे। ये हजूर दा दीन ही है जो बल्ले पीर ते नून दे जरिए नहीं, जो अपने कानून दे जरिए दुनिया दे सारे दुख मिटा सकता। तुझे एक गाल दसो, पहले एक वाक्य सुनो। मेरे करीब आका ने एक सियाबी तशरीफ लेना है, आपने डिठा जनाब एक बंदा घोड़ा विच खड़े, कितने ले जी? ये जी 500 दिरहम दे। आपने फरमाया है 1000 दिरहम दा, या हुकनू भी महंगा है, ते तू सस्ता क्यों विच खड़ी? आखिर जी मजबूरी है ते पैसे जल्दी चाहिए, ते मैं ता परेशान है, चलो जल्दी 1 बजे ते मेरी गर्ज पूरी थी वे। उन्हें जेब विचों कढी जनाब 1000 दिरहम। वो आखिर नबी से असा कुछ चीजें खरीदने की इजाजत दी है, मजबूरी खरीदने की इजाजत नहीं। सवाल ही होए फतेहपुर कमाल दे मुसलमाना ही जादे उत्ते तेरे कुर्बो जवारे टाली जंप पवे, किकर जंप पवे, अपनी मर्जी नाल कादे जंप पवे, ते जेड़े बगैर खाद स्प्रे दे जनाब निकल आवे ओ तो विके शायद 400 रुपए मण, 500 रुपए मण, काने भी 400 रुपए मण विकदे। ते जेड़े एक कूंदर तुहाडी होंदी है, ये भी महंगी विकदी है, ओ तो विके जनाब आला महंगी। ते पूरा साल रोगड़े दे, पूरा साल खाद सट स्प्रे सट पानी ला, ते मिठा गन्ना विके 200 रुपए। वजह क्या है कि इक्तदार दे उत्ते वो जालिम ते जनाब बदबख्त बैठन कि पूरा साल मेहनत करने वाला गरीब अपने कर्जे नहीं ला सकता, वो 2 महीने मिल चला ते खरबपति बन गया। ये सारी चीज़ां उन्हें को पता रहे ना, ये सारे बगैर केरे बन सकते, केरे बन सकते। और सारी बस्ती है उधर फौज दीगन छते का मरूम, ओ कोई एक बाल डे पे को बेचारे को कढ़ियो, वो तो बाहर निकल आया, तो आपको और कढ़ना तो उन्हें को गाल बोल गई, तो उन्हें को आ कहना भाई मेरे को कढ़े देवे कि मैं कहीं पासे मुंह करा। गाल ये है जो खड़े जो है से कुएं कहीं पासे मुंह करन के भी कहना, उन्हें को पता है जो पहुंच होते ही थी हमने मोहम्मद अरबी दे गुलाम आ, तेरा मन गन्ना 200 दा होवे, ते जनाब इतना किलो चीनी जनाब आला 100 क्रॉस करते पई होवे, ते वलाही कौम आखे सिंह कुछ मौका तो देना चाहिए। ये इवें समझ गिनो जो बंदे को जनाब खले लगते पे होवे, तो आखे जो हाल ही नवी नवी है कुछ चुभदी पी है, थोड़ी देर बाद नरम थी वैसे। गाल खिलण दी नहीं, गाल रोवण दी। ये कौम को कदा अकल आवनी है? क्या तुस मारा खाते अजन तक समझे नहीं? क्या दीन ते हमले देखते तो आना राज नहीं थिया? क्या मुमताज कादरी का कत्ल तुस भूल गए? क्या आसिया मलूना नु छोड़ डाले तो तुस भूल गए? क्या जनाब नामूस रिसालत दे पहरेदार ते दहशतगर्दी दे पर्चे लावण वाले पर्चे करने वाले को तुस भूल गए? ये सारी चीज़ अगर भूल गए तो याद रखी जो कि कब्र दे अंदर तो आपको एक एक चीज का हिसाब तो आपको ही देवना पड़े। मसीते ने स्पीकर एक कल की गाल है, लबैक मारा खाते 8 लाशें चा करी ते जेड़े बहाल करवाए तुहाडे पता नहीं कि लाहे आने का कहना नवाज शरीफ साहब के दौर के अंदर 3 पासों दे स्पीकर ला गए, एक स्पीकर लग सकते 4 पासे आजाद नहीं थी सकती। 10 मुसलमान कहीं दे घर के अंदर शादी थी वे ते कोई डेक ला करी ते पूरी बस्ती को जगह बैठा होवे, गाने सुनाते ओ हलाल होवे, अल्लाह अकबर दी आवाज नाल कहीं को तकलीफ थी होवे, ते रियासत मदीना ओ मुल्क होवे जिहदी बुनियाद जनाब आखन पाकिस्तान का मतलब क्या? हुण कौन दा हक बनदे कि नहीं बनदा कि हजूर दा दीन तख्त गिरना होवे। अगली गल तकरीर मुकाऊं कि बिला बाबा जी साडे वास्ते बहाना छोड़ के कहनी गए। मैं बावजूद बहुत सारी मसरूफियात पर कई वाले बीमारी तकलीफ थकावट होवे ते बड़ी तबीयत में ढाल थी वदी कि यार उन्हें को माजरत कर गिनो, लेकिन बाबा जी दा किरदार साडे सामने आवे ने। 104 बुखार, डॉक्टर मना करना पे होवे कि हजरत आप ना जाए, आपकी तबीयत बड़ी नासाज है, ते खून की तेने साथ भाई को ये आखिरी धरने दो ते जो तशरीफ गिरने ते हाँ भाई साथ साहब क्या सूरत हाल है? कि उस्ताद जी जेड़ा लंघदा है कहता उस्तादा कदों आना है, जेड़ा जांदा कहता जी उस्तादा कदों आना है। आपने फरमाया चल फिर गड्डी कड्डो जी चलिए।
ڈاکٹر کہتے ہیں قبلہ صحت دیکھو، آپ نے فرمایا تے کو پتہ کہ نہیں مرد ویسے ہی وجڑے کیوں نہ حضور دی عزت دی گال کرے دے بندہ مرد۔ اگر ترجمہ کریے یہی کہنے بابا جی آوے کہ ٹوڑے تے دوائیاں میں پیار رہن دے آقا دے بیماروں بیمار رہن دے ہاتھ اٹھا کے جوڑے تے دوائیاں میں پیار رہن دے آقا دے آقا دے بیماروں بیمار رہن دے۔ اور آپ نے آخر وقت تک قوم کو یہی فرمایا کہ ہر چیز گوارا ہے، حضور دی ناموس تے حملہ گوارا نہیں ہے۔ یہ پیسے دیتے کہ لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ جی سجن واہ اجوی سجن واہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سارے نیک مشورے کہ اگر بس تھی گئی ہے جناب دی وہ ایک مسجد کے دروازے پہ لکھا ہوا کہ اگر گناہ کر کے تھک گئے ہو تو اللہ کا گھر تمہارے لیے اب بھی کھلا ہوا ہے۔ میں تحریک لبیک یا رسول اللہ تو کو کہتی پئی ہے کہ چورے تے ڈاکوے تے بدماشے دا ساتھ دیتے اگر تھک گئے ہو تو حضور دا دین ہن بھی تہاڈا انتظار کرنا پے آؤ کہ او دین ہے جے مارا کھاون والے اپنے واسطے بلال کو کعبے دی چھت تے کھڑا کرتے آکھیا جو صدا مارا کہ نہیں کمینے والے وقت بھی ہم دے کیونکہ رب دا وعدہ ہے ان مع العسر یسرا بے شک تنگی تو بعد آسانی ہے۔ میں پیرزادہ سہیل منظور صاحب آپ کو مبارکباد پیش کرے صاحب کہ انہوں نے کم از کم میرے جیسے تحریک دے ناچیز کو برداشت کیتا اور بڑی محبت وال دعوت لی تھی۔ حالانکہ پیر خانے ہوتے ہیں سارے جیسے لوگوں کو بہت کم لوگ برداشت کرنے جو جناب اثر صاحب اللہ اکبر سبحان اللہ۔ اور سب تو بڑی بات کہ ناموس صحابہ واسطے جنہ جیل کٹی یا رسول اللہ صاحب تہاڈے تے نوکر ایسے تہاڈے نوکرے دے بھی نوکر یا رسول اللہ تہاڈے غلام تے ایسے تہاڈے غلامے دے بھی غلام اس اساں صحابہ دے بھی نوکر تے اہل بیت دے بھی نوکر کے میں نوکر آل صحاب دہا کر ذکر دہا دا گلی گلی اے نور نے دونوں اکھیاں نے میں ہاں سنا دا گلی گلی میں نوکر آل صحاب دہا کر ذکر دہا دا گلی گلی۔ پولیس کو ایک میسج جواب کہ صاحبزادہ سہیل منظور صاحب نہیں یہ ملک واسطے خطرہ وہ لوگ ہیں جڑے صحابہ دی آڑ گھنتے کریں اہل بیت کو بھونکیں تے کوئی اہل بیت دی آڑ گھنتے صحابہ کو بھونکے اے ذہن وچ رکھ جیل نہ سکنے تو انہیں بدماشے کو سٹ جڑے نہائیں دروازے دے غلام ہوئے اور بلکہ سارے نزدیک ہے اے ہکو ہی دروازہ کہ نہائیں دی نسبت رسول اللہ دے نال اساں نہائیں کو پیار کیتے تے ایک رسول اللہ دی وجہ تو پیار کیتے ہکو رہبر آل صحاب دا ہے اے ہک ہن ہک راس ہکو رہبر آل صحاب دا ہے اے ہک ہن ہک راس جیڑا ہک نہ آکھے فتنہ ہے جیڑا ہک نہ آکھے فتنہ ہے جھگڑے کروانا گلی گلی میں نہ کر آل صحاب نہ کر ذکر دعا دا گلی گلی۔ ایک ایسا قانون ہے کہ جس ملک کے اندر دفاع صحابہ دی گال کرنے والا مجرم ہوئے چلو یہ بڑا لمبا واقعہ چلو میں عرض کر رہا ہوں محبت والا کو سبحان اللہ
ایسے میں کوئی ایک جملہ یاد آ گیا شیخ سعدی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے ارشاد فرمایا ہی وقوع تو کہ یار صحابہ تے اہل بیت کو بھونکا نہ لے تے پور امن سنا میں او گھر اطمینان نال بیٹھے ہوئے تے ناموس رسالت دی گل کرن والے جناب اے پریشان ہو گئے۔ اگر ایک ظالم بادشاہ رات دے وقت جناب ایک مسافر دے پیچھے کتے چھوڑ دیتے تے وہ بیچارہ رات کو سردی دا موسم آ تے بیچارہ بھجا تے اگوں کوئی زمین ایسی ہے کہ جناب وہ پتھر یا وہ وٹے شٹے جڑے ہیں وہ زمین دے نال چپکے پیا، وہ کوشش کی تھی وہ پٹن دی تے نہ پٹیا تے بھجا بیچارہ تے ویندے ہوئے ایک جملہ کہنا یار عجیب لوگ ہیں کہ پتھر بات سٹن کتے کھول لیں تے گال ہی ہے کہ بھئی جڑے ہوون حفاظت کرن والے انہیں لوگوں واسطے سختیاں ہوون، جڑے بک بکانے کرن والے ہوون وہ آزاد ہوون۔ لیکن ایک چیز یاد رکھی جو کہ جن ناموس دین دی گال کیتی، ناموس صحابہ و اہل بیت دی گال کیتی، ایک وقت آنا ہے جب دنیا تو جیملے ہوں بننا ہے، دنیا ہوں دے ہوتے رشک کرنا ہے، کاش ہی دی جگہ تے میں ہوں۔ ایک قبلہ بابا جی ہون ساڈے اکھیاں دے سامنے بالکل واضح نشانی ہے نا۔ میں اپنے کریم آقا دے ایک صحابی دا ایک جملہ بس سناواں، واقعہ طویل ہے۔ حضور دے ایک صحابی پڑھن تو بعد جنہاں دا نام حضور نے رکھیا عبداللہ، تے صحابی پڑھن تو پہلے انہاں دا نام عبدالعزا، تے چاچے دے بکرے چرنے تے چاچے نے کو کٹ چھوڑیا کہ میں جیولے نے آکھیا میں کلمہ پڑھنا ہے، تے کریم آقا عالم صلی اللہ علیہ وسلم کنے حضور نے انہاں دا نام رکھیا، انہاں دا لقب ذل بجاد ہے دو چادر والا۔ تے اے تبوک تے غالباً میں نے بیان تے آ گئے حضور کنے، حضور تو سب کو بڑی محبت رہتی ہے، میں غریب ماڑا بندہ میری کیا عزت ہے، میرے آقا میرے واسطے دعا کرو اللہ میں کو شہادت دی موت رہے۔ سرکار نے فرمایا ون کوئی درخت چھلکا لاؤ، انہیں وہ جناب اعلی تلوار نال ککر دا جناب اعلی چھوٹا لائے چھلکا جناب اعلی اتار تے حضور کرے جھل میرے آقا کپڑے تے ماتھے دے بازو تے ماتھے دعا دیتی ہے یا اللہ میں عبداللہ دے اوتے کافرے دے تلوارے کو حرام کراں گا۔ ول جناب اعلی اے رومن پہ گئے یا رسول اللہ میں تے شہادت دی دعا منگی ہے تساں زندگی دی دعا دے رہے پیو۔ فرمایا یاد رکھ تو برسی شہادت دی موت لیکن تلوار نال کہنا برسی بخار نال برسی بلکہ قیامت تک شاید ہی صحابی دی برکت کہ جڑا مسلمان بخار نال فوت تھی سے اللہ کو بھی شہادت دا رتبہ عطا۔ میرے کریم آقا نے علماء آخر وقت آیا جناب اعلیٰ جس وقت حضور دنیا غلام نے جناب دیکھے طبیعت بڑی احسان کے صحابہ کے دوائی کے دو جناب واسطے آکھیا نہیں دوائی دی ضرورت نہیں بس میں کو رسول اللہ